أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے درود و سلام آقا دو جہاں رحمت للعالمین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ مسجد دا بھی یہ سوال ہوئے گا کہ رمضان دے نمازی اب کدھر گئے. رمضان المبارک دا بابرکت مہینہ گزر چکیا ہے. رمضان تو بعد شوال دا آج پہلا خطبہ جمعہ ہے. تو اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر روزیاں دا ذکر فرما کے تو روزے دا مقصد اللہ احکم الحاکمین نے بیان فرمایا کہ رمضان دے روزے دا مقصد ہے کہ رکھن والا روزے رکھ کے متقی بن جائے. متقی دا مطلب ہے کہ ہر چھوٹے بڑے گناہ تو بچن والا انسان بن جائے. اصل روزے دا مقصد تو یہ ہے کہ روزہ رکھیا ہے تو انسان ہر اللہ دی نافرمانی اللہ دے رسول دی نافرمانی تو انسان باز آ جائے. چھوٹے بڑے گناہ تو آدمی بچ جائے پھر وہ سمجھے کہ اس نے روزے دا حق ادا کیتا ہے۔ حدیث پاک اندر موجود ہے
کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ جس بندے نے روزہ رکھ کے جھوٹ نہیں چھڈیا، روزہ رکھ کے اللہ دے احکامات دی نافرمانی تو باز نہیں آیا، اس بندے نو سوائے بھوک تے پیاس تے اور کچھ حاصل نہیں ہوئے گا۔ مطلب کی ہے کہ روزہ رکھے ہے، جھوٹ بول رہے ہے، روزہ رکھے ہے، اللہ دی نافرمانی رب دی بغاوت بھی کر رہے ہے، تے اس نو روزے دا پھر کوئی فائدہ نہیں پہنچے گا۔ اسی طرح رمضان المبارک دا پورا مہینہ روزے رکھے، بھوک برداشت کی تھی، پیاس برداشت کردہ رہا، رمضان دے مہینے اندر نمازاں پڑھدا رہا، رمضان دے مہینے اندر صدقہ خیرات ادا کردہ رہا، رمضان دے مہینے اندر قرآن دی تلاوت کردہ رہا، رمضان دے مہینے اندر رب دا ذکر کردہ رہا، رمضان دے مہینے اندر با جماعت 5 نمازاں اور نفل بھی ادا کردہ رہا۔ جو ہی رمضان گزر گیا ہے، رمضان گزرن تو بعد اس بے نصیب نے ساریاں نمازاں چھڑ دیتیاں۔ کیا اے 5 نمازاں صرف رمضان دے مہینے تک فرض سن؟ قرآن دی تلاوت صرف رمضان دے مہینے تک ہی سی؟ صدقہ خیرات صرف رمضان دے مہینے تک ہی سی؟ ذکر و ذکار صرف رمضان دے مہینے تک ہی سی کہ رمضان چلا جائے نمازاں بھی معاف، رمضان چلا گیا اور جمعہ دا اے فریضہ بھی ختم ہو گیا، رمضان دے مہینے اندر مساجد جمعے دے دن بھریاں نظر آئیاں، اور رمضان تو بعد اج پہلا خطبہ ہے تو مسجد خالی نظر آ جائے، کیوں نہ شکایت کرے گی مسجد اللہ دے دربار اندر کہ اللہ مینوں رمضان اندر آباد کرن والے آج رمضان تو بعد وہ نمازی کدھر چلے گئے، آج رمضان تو بعد وہ جمعہ پڑھنے والے کدھر چلے گئے۔ تو حضرات آؤ ذرا اللہ دے قرآن تے توجہ فرمانا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العالمین بندیا روزے دا مقصد تیرے واسطے بیان فرما رہے ہیں کہ روزے دا اصل مقصد کیے لعلکم تتقون، تاکہ متقی پرہیزگار بن جاؤ۔ پتہ لگیا روزہ رکھن والا بندہ جدو روزہ رکھ دائے، روزے رکھ دائے، اللہ دے ہاں متقی بن جاندہ ہے، پرہیزگار بن جاندہ ہے۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔
فرمایا لوگوں میری عبادت کرو، میں تانوں پیدا کیتا ہے، تواڈے تو پہلے لوگاں نوں وی میں پیدا کیتا ہے۔ اس مقام تے اللہ رب العالمین اے بیان فرما رہے نے میری عبادت وہ کرے گا جیڑا میری عبادت کرے گا میں انہوں متقی بناواں گا۔ میری عبادت کرنے والا متقی بن جائے گا، میری عبادت کرنے والا پرہیزگار بن جائے گا۔ جنہیں اللہ دی عبادت کی تھی اللہ اس بندے نو متقی بنائے گا، وہ بندہ گناہوں تو بچدا جائے گا۔ جنہیں روزے رکھے روزے دا مقصد بھی ہے وہ بندہ متقی بن جائے گا، گناہوں تو بچے گا۔ حضرات گناہوں تو نہیں بچدا، وہ بندے دے روزے دا کی فائدہ ہوئے گا؟ رمضان دے مہینے اندر وہ پیرا پورا مہینہ روزے رکھن والا، رمضان دے مہینے اندر پورا مہینہ رات نو قیام کرن والا، رمضان دے مہینے اندر پورا مہینہ رات نو قیام کرن والا، رمضان دے مہینے دے اندر پورا مہینہ ذکر و اذکار اللہ دے قرآن دیاں تلاوت کرن والا۔ رمضان گزر گیا ہے انہیں فرض نماز نو چھڑ دیتا، رمضان گزر گیا انہیں جناب جمعہ پڑھنا چھڑ دیتا ہے۔ دس تینوں تیرے روزے نے تھی دیتا ہے، تیرا تے مقصد ہی ادا نہیں ہویا، رمضان دے روزیاں دا تینوں اس بے نماز بندے نو کوئی فائدہ نہیں ہوئے گا سوائے بھکھے پیاسے رہن دے، یہ کوئی مطلب حاصل نہیں کر سکیا۔ آؤ میرے برادر، نماز اللہ نے فرض فرمائی ہے، نماز پوری زندگی اللہ نے فرض فرما دیتی ہے۔ نماز دے بندہ جیڑا نماز نہیں پڑھدا او رمضان دے روزے رکھ دا بھی رہا ہے، رمضان تو بعد نماز تو غافل ہو گیا ہے، ان دے رمضان دے روزے انہوں کوئی فائدہ نہیں دین گے۔ حضرات ذرا توجہ فرما جانا، اللہ اللہ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا 5 نمازاں فرض نے، وہ چند بندے چند لوگاں تو ایک تے وہ بندہ نماز نہیں پڑھدا، جیڑا بندہ پاگل ہے ان دے واسطے نماز فرض نہیں، بندہ پاگل ہے بندہ دیوانہ ہے اس پاگل تے نماز فرض نہیں، یا بندہ بے ہوشی دی عالم اندر ہے، بیماری ایسی لائق ہو گئی ہے بندہ بے ہوش بے آئے، ان بے ہوش تے نماز فرض نہیں، انہوں ہوش آئے گی تے نماز پڑھے گا۔ فرمایا تیسرا وہ بچہ جیڑا اجے نہ بالغے اگیم دے تے نماز رب والو فرض نہیں، یا وہ عورت جن دے تے مہینے بعد مخصوص ایام آ جان ان ایام دے اندر وہ عورت نماز نہ پڑھے گناہگار نہیں ہوئے گی۔ حضرات ان عقل مند بندہ ذرا سوچے کہ تو اپنے آپنو بے نمازیا، نماز تو غافل رہنے والے اپنے آپنو تو کس صف دے اندر شامل کرنا چاہنا ہے؟ اگر بے نمازیں ذرا سوچے آج دے خطبہ جمعہ اندر بیٹھ گئے، نماز رمضان ہوئے یا غیر رمضان ہوئے تو نماز نہیں پڑھدا، اپنے آپنو کنہ لوگاں میں شامل کرنا ہے؟ نماز نہ پڑھ کے اپنے آپنو پاگل تے دیوانے لوگاں میں شامل کر رہے آئے، نماز نہ پڑھ کے اپنے آپنو انہاں بے ہوش لوگاں دے اندر شامل کر رہے آئے، نماز نہ پڑھ کے اور جوال اپنے آپنو بچیاں دی صف وچ شامل کر رہے آئے، نماز تو غافل رہ گئے، اپنے آپنو انہاں عورتاں دے ایام وچ شامل کر رہے آئے، کیوں نہیں پھر نماز پڑھدا؟ نماز دے کسے حالت دے اندر اللہ نے معاف نہیں فرمائی، ہاں پاگل
والے تے پھر ٹھیک ہے، او میاں تو نشے دی حالت بے ہوشی دی حالت اندر ہے پھر تے ٹھیک ہے نا، واقعی کسے حالت دے اندر اللہ پاک نے مسلمانوں فرض نماز معاف نہیں کی تھی۔ حضرات پھر میں کیوں نہ کہہ جاواں، عید جے تازہ تازہ گزریے، عید دے ایام دے اندر یارہ سجنا نے ایک دوسرے نو تحفے بھی دیتے ہونگے، عید دے ایام دے اندر باپ بیٹے نو تحفہ دیتا ہوئے گا، بیٹیاں باپ نو تحفے پیش کیتے ہونگے، عید دے ایام اندر سجنا سجنا نو تحفے طواف دیتے ہونگے، عید دے ایام دے اندر ماں اپنی بیٹی نو تحفے پیش کیتے ہونگے، عید دے ایام دے اندر خامد محبت نال اپنی بیوی نو تحفہ پیش کیتا ہوئے گا۔ اور کمبل انسان بد نصیب انسان دنیا دے تحفے لے کے تحفہ حاصل کرنے والا تحفے نو بڑی محبت نال قبول کر دائے، تحفہ حاصل کرنے والا تحفے دی بڑی قدر کر دے، تحفہ حاصل کرنے والا اگر نوٹ 100 دا باپ کو لو ملے بیٹا محفوظ کر کے رکھ رہا ہے، عید والے دل 900 دا نوٹ میرے ابو نے تحفہ دیتا ہے، آئے میرے ویر بیٹیا باپ دا 100 دا نوٹ عید والے دل تحفہ ملنے والا وہ سنبھال کے اپنے پرس وچ رکھنا ہے۔ میری بیٹی میری بہن اگر تیری ماں نے 100 دا نوٹ عید والے دل نواں تینوں تحفہ دیتا ہے انہوں پرس اندر سنبھال کے رکھ لئیے، اے تحفہ میری ماں نے عید والے دن دیتا ہے، بھائی نے تحفہ بہن نو دیتا، بہن اس پیسے نو سنبھال دیئے کہ تحفہ میرے ویر نے مینوں عید والے دن دیتا ہے، یارہ سجنا نے تحفے دیتے سنبھال کے رکھے گیا نوٹ جیڑا ہے مینوں میرے سجن پیارے نے دیتا ہے۔ اور لوگوں ذرا توجہ تے کرو غور تے کرو نا، یارم دے تحفے دا احترام کر لیا، داماد دے دورے دا اہتمام کر لیا، سسرال دے تحفے دا احترام کر لیا، اور کدی یہ بھی سوچ لیا کر بے نمازیا اللہ تو یاد اللہ دے ذکر تو غافل رہ جانے والے اے نماز کتنا بڑا تحفہ ہے، پنجا نمازاں دا اے کتنا بڑا تحفہ ہے، اے بھی ذرا سوچ دے صحیح نا، تحفہ دین والا کون ہے، تحفہ لے آن والا کون ہے، تحفہ کنوں دیتا جا رہے آئے میرے بھائیو۔ اللہ پاک دے باقی احکامات قرآن میرا نبی زمین ہوتے ہوئے قرآن جبریل زمین تے لے کے آ رہے آئے، روزیاں دا حکم میرے نبی نو ملیا، اللہ دے نبی مدینے دی سر زمین تے نے روزیاں دا حکم مل گیا ہے، زکاة دا حکم میرے آقا نو ملیا، اللہ دے نبی زمین ہوتے نے زکاة دا حکم مل گیا ہے، اور جنہیں احکامات دا حکم اللہ اپنے نبی نو دے رہے ہیں زمین تے وحی دے ذریعے دے رہے ہیں، لیکن نماز ایک ایسی عبادت ہے، نماز ایک ایسا عمل جے اللہ پاک نے میرے محبوب نو اے نماز دا تحفہ جیڑا ہے، نماز دا حکم جیڑا ہے، اے زمین اتے عطا نہیں فرمایا، زمین تے میرا رب چاندہ جبریل دے تھی نماز دا تحفہ بھیج سکتا سی، قرآن دا تحفہ جو جبریل دے آت زمین تے بھیج دیتا ہے، لیکن نماز دیاں واریاں آئیاں حضرات، نماز اتنی اعلیٰ عبادت ہے، نماز اتنی اعلیٰ عبادت ہے، جدو واریاں نماز دیاں آئیاں اللہ پاک نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب حضرت محمد کو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم نو ستاں آسماناں تو اتے بلا لے آئے، سدرۃ المنتہا تے بلا کے اج رب العالمین اپنے نبی نو نمازاں والا تحفہ عطا فرمایا۔ کتھے بلا کے؟ سدرۃ المنتہا دی بلندی تے بلا کے اللہ پاک نے نماز والے تحفہ عطا فرمایا۔ ان تحفہ نماز دا رب دے رہے آئے، نماز دا تحفہ رب نبی نو دے رہے آئے، نبی امت واسطے لے آ رہے آئے۔ تحفہ کنیاں نمازاں دا اللہ معراج دی رات آسمان دیاں بلندیاں تے بلا کے دیتا ہے۔ حضرات 50 نمازاں دا تحفہ اللہ دے پاک نبی دے رب دا تحفہ اپنے سینے لگا کے واپس آ گئے۔ اللہ دا تحفہ میرے تیرے نبی نے قبول فرما لیا اپنے واسطے، اپنی ساری امت واسطے۔ نبی 50 نمازاں دا تحفہ لے گئے، واپس چل پینے۔ حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، اللہ دے نبی موسیٰ پوچھ دینے اللہ نے کی انعام دیتا، اللہ نے کی عطا فرمایا ہے؟ میرے آقا دینے موسیٰ جی رب نے مینوں 50 نمازاں دا تحفہ عطا کیتا ہے۔ موسیٰ نبی آمدے نے میں اپنی امت ویکھ آیا، میں اپنی امت نال واپا آیا، تہاڈی امت بھی انیاں نمازاں نہیں پڑھ سکے گی، اجے ویلا کچھ گھٹ کروا لو۔ میرے آقا واپس جاندے نے اللہ جی نمازاں زیادہ گھٹ کر لو، 5 گھٹ ہو گئیاں۔ اللہ حاضر کے آس نبی آمدہ گیا، واپس جاندہ گیا، موسیٰ نبی واپس توڑ دے گئے۔ میرے آقا اپنی امت واسطے شفقت دا پیغام لے گئے، اپنی امت دا دل وچ رحم لے گئے، بار بار رب دے دربار وچ جا رہنے۔ آخر 5 نمازاں رہ گئیاں، 50 تو 5 رہ گئیاں۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوبہ میرا لکھیا ہویا نہیں بدلدا، نمازاں 50 ہی رہن گیاں، پڑھو گے 5 میرے کول 50 ہی رون گیاں، پڑھو گے 5 میں رب 50 دائی اجر و ثواب عطا کر چھڑاں گا۔ کتنا بڑا انعام لوگوں، کتنا بڑا تحفہ۔ فرمایا 5 پڑھو گے رہن گیاں 50، ثواب 50 دائی عطا کراں گا۔ او یار رب دا نبی رب کولو 5 نمازاں دا اے تحفہ نماز لے کے آئے تے تو اتنی جلدی اللہ دے نبی دا لے آمدہ تحفہ رب دا بھیجیا ہویا نمازاں دا تحفہ چھڑ دیتا ہے۔ رمضان گیا تو نمازاں نو چھڑ دیتا، رمضان گیا 5 نمازاں نو بھول گیا ہے۔ 10 اللہ نے کی بیان کیتا، رب نے روزے دا مقصد کی بیان کیتا ہے۔ فرمایا لعلکم تتقون، روزے رکھن والیا روزے دا مقصد اللہ کی بیان کر رہنے، روزے دا مقصد کہ متقی بن جانا، روزے دا مقصد کہ گناہاں تو بچ جانا۔ 10 تو کی مقصد ادا کیتا ہے، رمضان گزر گیا ہے تے تو گناہ تے کینے کتنا بڑا جرم کرن لگ پہ ہیں۔ رمضان گزرے ہے تیریاں 5 نمازاں بھی چلیاں گئیاں، اس تو بڑا اور گناہگار کون ہوئے گا؟ اللہ دا باغی، رب دا نافرمان، اور پھر کیڑا بندہ ہوئے گا؟ اوے پاپیا جنہیں رمضان تو بعد فرض نمازاں چھڑ دیتیاں نے، انہیں رمضان دے روزے رکھے نے، ان دے روزے رکھنے بیکار چلے گئے۔ رمضان تو بعد 5 نمازاں چھڑ
دیتیاں نے رمضان دے اوندے قیام کرنا برباد گیا رمضان تو بعد فرض نمازاں نو چھڈ دینے والا اور رمضان دے اندر جو بھی کردا رہا ہے اوندا برباد گیا کیونکہ نماز ایک ایسی عبادت ہے اے مرن تک بھی اللہ نے کسے نو معاف کرنی نماز نبی نو معاف نہیں نماز نبی دے صحابہ نو معاف نہیں نماز سفر اندر معاف نہیں نماز بیماری اندر معاف نہیں نماز تے میاں او میدان جنگ اندر بھی معاف نہیں جیڑی نماز بیماری اندر رب معاف نہیں کردا او نماز تندرستی اندر رب کیویں معاف کر سکدا ہے او لوگو جیڑیاں نمازاں اللہ رب العالمین سفر اندر معاف نہیں کردا او نمازاں کر رہندیاں اللہ کیویں معاف کرے جیڑیاں نمازاں او غزوات اندر دشمن دے مقابلے اندر اللہ معاف نہیں کر رہا او نمازاں حالت امن اندر کیویں معاف ہو سکدیاں نے اس واسطے میرے برادر او مسلمان بندہ ہے اطاعت ایمان والا بندہ ہے اطاعت اوندا ایمان اوندا اسلام اطاعت پورا ہوئے گا اگر وہ 5 وقت دا زندگی پر دا نمازی ہے اگر نمازی نہیں اوندا ایمان نہیں اگر نمازی نہیں اوندا اسلام حضور ہے اوندا اسلام نہیں رہا تے جیڑا اللہ دا حکم من کے اونے رمضان دے روزے بھی رکھے نے تے ان دے روزے یا انہوں گناہاں تو بچا لے آئے اونا روزے نے انہوں چھوٹے بڑے گناہاں تو بچا لے ہے اللہ دیاں نافرمانیاں تو بچا لے ہے رمضان گزرے ہے جویں رمضان اندر نمازاں پڑھدا رہے ہے با جماعت نمازاں پڑھدا رہے ہے رمضان تو بعد بھی اسے طرح مسجد دی اندر آگے او 5 نمازاں با جماعت پڑھدا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ 5 نمازاں دی حفاظت کردا اللہ دے ذمہ عہد ہو گیا رب دا انہاں بندیاں نال وعدہ ہو گیا جیڑے بندے 5 نمازاں فرض ادا کر دے رہنے میں رب انہاں نو اپنی جنت عطا فرما دیوانگا صرف رمضان دے نمازیاں نال لوگوں رب دا وعدہ نہیں زندگی پر دے نمازیاں نال رب دا عہد ہے کہ جیڑا 5 نمازاں دی حفاظت کردا رہا پڑھدا رہا ہے میں رب اندا بدلہ جنت عطا کر دیوانگا اللہ دا قرآن بھی یہ کوئی گواہی دیندا ہے اللہ فرماندے نے والذین هم علی صلواتہم یحافظون والذین هم علی صلواتہم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس الذین یرثون الفردوس هم فیہا خالدون والذین هم علی صلواتہم یحافظون اللہ فرماتے نے جیڑے اپنیاں نمازاں دی حفاظت کرنے والے نے اولئک هم الوارثون میں انہاں نو وارث بنا دیوانگا اللہ قادہ وارث بنائیں گا فرمایا الذین
یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ فرماندے نے جیڑے نماز دی حفاظت کر دے رہنے میں انہاں نو وارث بناوانگا۔ اللہ فرماندے نے میں جنت الفردوس دا وارث بناوانگا۔ یہ جنت الفردوس دا وارث بن کے ہمیشہ واسطے اس جنت وچ رہن والے بن جال۔ اور لوگوں پتہ لگیا پنجا نمازاں دی حفاظت کرن والے انو اللہ جنت الفردوس دا وارث بنا رہے ہیں۔ اوے کملیا تینوں کی بتائے جنت الفردوس کیڑی جنت ہے؟ تائی تے میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں جدوں بھی اپنے رب کو لو جنت دا سوال کرو نا، جنت دا 100 درجہ جے کنے درجے، جنت دے 100 درجے جے، ایک جنت دا دوجے جنت تک دا اتنا فرق ہے، اتنا فاصلہ ہے جتنا زمین و آسمان دا فاصلہ ہے۔ تے میرے آقا نے فرمایا لوگوں جدوں بھی اپنے رب کو لو جنت منگو، جنت دا سوال کرو تے او دو رب کو لو جنت الفردوس دا سوال کریا کرو۔ کی منگنا ہے؟ اللہ سامنو جنت الفردوس دے دے۔ اے جنت ہوئے جس جنت دے اوپر میرے رب دا عرش ہے، میرے رب دا تخت ہے، رب دے عرش دے تھلے جنت الفردوس جے، رب دے تخت دے تھلے جنت الفردوس ہے۔ حضرات کنو رب نصیب فرمائے گا جیڑا 5 وقت دا نمازی بن جائے گا۔ اس واسطے میری ویرا میری پہنے رمضان گزر گیا، آج مسجدہ شکایتہ بے کر دیا نے، آج رب اگے سوال کر دیا ہون گیا۔ اللہ مسجد دے رمضان دے نمازی ہون کتھے چلے گئے نے؟ پتہ لگیا جیڑا اس اللہ دے توفے لے آم دے نبی دے توفے نو نہیں قبول کر لیا، قیامت دے دن اندہ انجام بہت برا ہوئے گا۔ نماز روزے نے سانو تقوی دینا سی اور روزے نے تے سانو گناہوں تو بچانا سی، اسی بہت بڑے گناہگار بن گئے۔ اللہ دا فرما بردار اور روزے نے تے رب دا فرما بردار بنانا سی، اسی روزے رکھ کے بھی اللہ دے نافرمان ہو گئے، اللہ دے باغی ہو گئے۔ جیڑا بندہ 5 نمازاں نہیں پڑھدا او ایمان نال ذرا دسو تے صحیح نا، ان دے تو ود کے بھی کوئی اللہ دا باغی تے نافرمان ہوئے گا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ نماز نہیں پڑھدا، جیڑا بندہ نماز تو غافل رہ رہا ہے، قیامت دا دن ہوئے گا اور پہلا جرم ویکھ لے اے بے نماز ہے۔ اللہ دے ہاں کتنا گندہ بندہ ہے، بے نماز رب دے ہاں پلیت جے، بے نماز رب دے ہاں نپاک جے، بے نماز رب دے ہاں بڑا ہی گندہ ہے اور بے نماز شیطان دے ہاں بڑا ہی چنگا ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ رات سو گیا ستا ہی پہ آئے، جان بوجھ کے نہیں اٹھیا، فجر دی نماز نہیں سو پڑی اور رمضان تے بعد رمضان نو تے ساری رات جاگ دا رہا، رمضان نو تے ساری رات جاگ کے نفل پڑھن والے قرآن پڑھن والے رمضان گزر گیا تے ہون تو اٹھ کے فجر دی فرض نماز بھی نہیں پڑھدا۔ اللہ دے ہاں کنا مجرم تے کنا پلیت بندہ، میرے پاک نبی
نبی نے فرمایا رات سو کے گزار لئیے حتیٰ کہ فجر دی نماز دا وقت ہویا اے بندہ ستا پیا اٹھیا ہی نہیں اذان سن لئیے تے پرواہ نہیں کردا اذان سن لئیے فجر دی نماز دی پرواہ نہیں کر دی میری ماں بہن اذان سن لئیے فجر دی نماز نہیں پرواہ کر دی میری اسلامی بیٹی میری یہ پہنے میرے ویرا جن نے ایک فجر دی نماز نہیں پڑھی میرے آقا فرماندے نے جس شیطان نے رات اس بندے کو گزاری ہے جدو دن چڑھ جاندہ ہے سورج نکل آمدہ ہے اے بندہ اجے بھی ستا بے آئے انہیں اٹھ کے فجر دی نماز ادا نہیں کی تھی تے میرے آقا فرماندے نے اندے کول شیطان رات گزارن والا جدو سورج نکل آمدہ ہے اے بے نماز پیا ہویا ہے تے شیطان اندے کان وچ پیشاب کر کے چلا جاندہ ہے آئے اللہ میری توبہ اللہ میری توبہ آئے اپنا تیرے باپ دا کوئی دشمن ہووے آئے اپنے باپ دے دشمن دا تو چہرہ ویکھنا پسند نہیں کردا اپنے باپ دے دشمن تے ویری دے گوانڈ رہنا تو پسند نہیں کردا اپنے باپ دے ویری تے دشمن کولوں کوئی دنیا دا اچھا تحفہ لینا اور میرے ویرا تو پسند نہیں کردا اے شیطان باپ آدم دا دشمن ہے اے شیطان ساڈی امی حوا دا دشمن ہے اے شیطان میرا بھی دشمن ہے تے قیامت تک تہاڈا بھی دشمن ہے اور یارے تینوں جاندے تحفہ تے نہیں دے رہا اور بے نمازیا نماز تو غافل رہن والیا کدی تے بہ کے سوچ لیا کر تو سو گیا فجر دی نماز نکل گئی ہے تے شیطان تیرے کان اندر پیشاب کر کے چلا جاندہ ہے ایک دن دی بات نہیں اگر کوئی بے نماز بندہ ہر روز ہی فجر دا ٹائم سو کے گزارے ہے فجر دے ٹائم اٹھ کے اے فجر دے وقت نماز نہیں پہ پڑھدا ہر روز صبح شیطان دے کان وچ پیشاب کر رہا ہے ان دے کان اندر موتر رہا ہے اور 10 جن دے کان اندر ہر روز پیشاب شیطان کردا ہے ہر روز شیطان دا پیشاب جن دے دل و دماغ تے پیندا ہے او کڈا کو پلیت بندہ ہوئے گا او کڈا کو نپاک بندہ ہوئے گا اے نپاک بنیا تے کیوں بنیا پلیت بنیا تے کیوں بنیا شیطان دے کان اندر پیشاب کیتا تے کیوں کیتا اے بد نصیب نماز تو غافل ہے انہیں فجر دی اٹھ کے نماز نہیں پڑھی او میرے نوجوان ویرا دس تیرے روزے رکھن دا کی فائدہ آیا رمضان دے مہینے اندر راتانو تیرے جاگن دا کی فائدہ حاصل ہویا راتانو قرآن دیاں تلاوتاں دا دس تینوں کی حاصل ہویا ہے اگر رمضان تو بعد تو نماز دا تارک ہو جائے اللہ دے حکمہ دی نافرمانی کرے اے او پلیت بندہ پتہ لگیا جیڑا نماز نہیں پڑھدا اللہ دی زمین تے پلیت بندہ ہے ان تے جیا کوئی پلیت ہے او گندا بندہ اللہ دی زمین تے نہیں ہو سکدا ایک نماز میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے جان بوجھ کے عصر دی ایک نماز چھڑ دیتی کنیا نمازاں اور 5 نمازاں وچوں ایک عصر دی نماز تو غافل ہو گیا ایک عصر دی نماز جان بوجھ کے چھڑ رہا ہے نبی پاک نے فرمایا جن نے ایک عصر دی نماز نو چھڑے آئے ایک نماز تو غافل ہو گیا اللہ پاک ان دے پچھلے سارے اعمال ہی برباد کر دے گا ایک نماز چھڑن نال پچھلے اعمال
اللہ برباد کر دیندا ہے۔ او میرے ویرا رمضان دے روزے کیوں نہ برباد ہون؟ تو رمضان تو بعد 5 نمازاں چھڈ دے وے، نماز رمضان تو بعد 5 نمازاں تو غافل ہو جائے تے تیرے روزے پھر کیوں نہ برباد ہو جائے، تیرے رمضان دا رب قیام کیوں نہ برباد کر دے وے۔ میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ عصر دی ایک نماز جان بوجھ کے چھڑ دے، اندہ وقت برباد کر دے، او انج سمجھ لے کہ اندے کیتے اعمال ہی اللہ برباد کر دیندہ ہے۔ حضرات سانو فکر ہی نہیں، اسا سمجھے سال اندر 1 مہینہ رمضان دا نماز پڑھ لئیے، رمضان دے روزے رکھ لئیے، باقی 11 مہینے ان پرواہ نہیں رہی۔ نہیں ہو میرے ویرا، بے نماز دنیا تے بھی بڑا پیڑا ہے۔ بے نماز میرے آقا نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان بندے اور کافر دے درمیان اگر کوئی فرق کرنے والی چیز ہے تے لوگوں رب نے نماز رکھی ہے۔ نمازی ہے تے مسلمان ہے، بے نماز ہے تے مسلمان ہے، اور نمازی ہے مسلمان ہے بے نماز ہے، وہابی ہوئے تد بھی کافر ہے، بے نماز ہے، بریلوی ہے تد بھی اکابر ہے، بے نماز ہے، اچھے قبیلے نال تعلق رکھن والا ہوئے، نبی دا فرمان سچا ہے، پیغمبر دا فرمان حق ہے۔ او میرے ویر، بے نماز نال تعلقات قائم نہ کر، بے نمازی نال رشتہ داریاں نہ بنا۔ جو بے نماز ہے وہ تیرا دوست کہدا، جو بے نماز ہے وہ تیرا سجن کہدا، جو بے نماز ہے وہ تیرا یار کہدا۔ اس واسطے جو بے نماز ہے وہ یاد رکھ لے، وہ تیرا وہ یار نہیں ہو سکتا، تیرا غمخوار نہیں ہو سکتا۔ ایمان نال سوچ، جیڑا رب دا نہ بنے وہ تیرا بن سکتا، وہ جیڑا رب دا کھا کے رب دا نہ بنیا، رب دا پہن کے رب دا نہ بنیا، رب دی زمین تے چل کے رب دا نہ بنیا، رب دے دتے ہاتھ استعمال کر کے رب دا نہ بنیا، رب دے دتے پیر استعمال کر کے پیران نال چل کے رب دا نہ بنیا، رب دیاں دتیاں اکھاں نال دیکھ کے رب دا نہ بنیا، رب دے عطا کردہ کناں نال سن کے جو رب دا نہ بنیا، اور رب دے عقل و دتے عقل و دماغ نال سوچ کے جو رب دا نہ بنیا، اور رب دے آسمان تھلے اپنی زندگی گزار کے جو رب دا نہیں بنیا۔ حضرات یاد رکھ لے، اور اپنے پیرائے دی ایتھو ہی پہچان کر جا، جو رب دا نہیں بنیا، رب ذوالجلال دی قسم ہے میں رب دا قرآن پکڑ کے کہاں گا، جو رب دا نہیں بنتا وہ بندے دا بھی کدے بن سکتا۔ اندے نال دوستیاں لانا بیکار نے، اندے نال دوستی لانا فضول ہے۔ رب دا بن جا، رب دا بڑھ جائے گا، پھر وہ تو ہی بنے گا جدو 5 وقت دا نمازی بن جائے گا۔ جیڑا 5 وقت دا نمازی نہیں وہ رب دا بندہ حقیقت وچ ہو سکتا، وہ بندہ ہی کہدا۔ فرماندے نے بندہ بندگی کرے تے بندہ آئے، بندہ بندگی کرے تے بندہ آئے، نہیں تے گند دائی بورا گندا ہے، بڑا گندا تے بڑا مندہ ہے۔ آیا رب دی زمین ترکانے نو
ربا دیکھاں دیدار دیوانے نو تک خیر ملنگ مستانے نو ہووے مسلمان ہووے ایمان والا پھر وہ نمازاں تو غافل ہو جائے نہ حضرات گل نہیں بن دی نبی پاک دے صحابہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کوئی ساڑھے دور دے اندر اگر با جماعت مسجد دے اندر نماز وچ نہ آندا اسی دو ہی وجہ سمجھ دے اسی اوندا نماز تو پیچھے رہن دے دو ہی سبب سمجھ دے ایک وجہ تے اسی یہ سمجھ دے آج جیڑا مسلمان نماز وچ با جماعت شریک نہیں ہویا با جماعت نماز دے اندر جیڑا مسلمان شریک نہیں ہویا اے یاد بیمار ہو گیا ہے انہوں کوئی بیماری لیک ہو گئی ہے بیماری دی وجہ نال مسجد اندر با جماعت نماز پڑھنے واسطے نہیں آ سکیا تے یا پھر منافق بندہ ہے آئے اللہ میری توبہ صحابہ فرماندے نے با جماعت نماز دو کوئی آدمی اگر پیچھے رہندا اسی سمجھے یا بیمار ہو گیا ہے یا پھر منافق بندہ منافق با جماعت نماز واسطے مسجد وچ نہیں آ رہا میرے ویرا کدی سوچیا دے کر میرا پیغام اج دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جا بے نماز بندہ اللہ دے ہاں بڑا گندہ جے بے نماز بندہ اللہ دے ہاں بڑا ذلیل و خوار جے بے نماز بندہ اللہ زمین تے بڑا پلیت بندہ ہے حضرات میرے پاک پیغمبر دے دور اندر صحابہ با جماعت نماز پڑھ دے سر جیڑا با جماعت نماز نہیں پڑھدا میرے نبی دی وعید ذرا سن لو نا میرے آقا فرماندے نے اندے تے غصہ نبی نو کنا ہے اپنے غصے دا اظہار بھی آقا نے فرمایا اور لوگوں جیڑا بندہ با جماعت نماز ادا نہیں کردا میرے آقا فرماندے نے میرا دل کردہ میں مصلی تے کسے بندے نو کھڑا کرا اور تکبیر ہو جائے اذان ہو جائے مصلی تے کھڑا کر دے وہاں اور میں چلا جاواں اونا کرانو جا کے میں اگلا کے ساڑ دیواں اونا کرانو اگلا کے جلا دیواں آئیو کون رحمت للعالمین نبی اپنی زبانوں کہہ رہنے جنہوں اپنی امت نال درد بڑھا اپنی امت دا درد بڑھائے رب کو لو 50 نمازہ تو 5 کروا رہنے آج اس نبی نو بے نماز بندے تے کنا غصہ جماعت نال نماز نہ پڑھنے والے بندے تے اس نبی نو کنا غصہ آ رہے ہیں آقا فرماندے نے میں انہاں کرانو جاگے اگ لا کے جلا دے وہاں کیوں نہیں ساڑ دا کیوں نہیں اگ لگا رہا اس واسطے کہ انہاں کرا اندر بچے بھی چھوٹے نے انہاں کرا اندر عورتہ بھی نے جنہ دا مسجد دے اندر با جماعت نماز پڑھنا فرض نہیں بچیاں تے مسجد دے اندر اجے با جماعت نماز پڑھنا لوگوں فرض نہیں لیکن نبی نو غصہ کنا ہے حضرات مسجد وچ آنے والوں جتھے تک میرا پیغام پہنچ رہا ہے ان ذرا اپنے گرے پانب دے اندر اسی چاہتی مار کے سوچئے تے سینا رمضان اندر تے نمازہ پڑھ دے رہا رمضان گزر گیا ہے اسا کنیاں نمازہ پڑھیا نے روزہ تے سانو سبق دینا ہے تقوی دینا ہے روزہ تے سانو متقی بنان واسطے آیا ہے روزہ تے سانو گناہاں تو بچن والا بنان واسطے آیا ہے روزے دا مقصد دے وے چھوٹے گناہاں تو مسلمان بچ جائے بڑے گناہاں تو مسلمان بچ جائے اور تو بے نماز ہو کے رمضان تو بعد اللہ دا نافرمان بن گیا ہے پھلا بے نماز تو بڑا بھی کوئی رب دا باغی تے نافرمان ہوئے گا آپ بے نماز دا قیامت نو ایام کی ہونا
ہے اللہ فرماتے ہیں فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ میرے رب نے اپنے قرآن اندر فرمایا قیامت دا دن ہوئے گا جنتی جنت وے چلے گئے جہنمی جہنم وے چلے گئے میرے ویرا انجی پہچانا گے جویں اج مسجد وچ بیٹھا اے تیرے محلے دے اے تیرے قبیلے دے اے تیرا دکاندار دے کاروبار دا ساتھی ہے اے کارخانے دے کاروبار دا ساتھی ہے جویں اج انہاں نوں پہچان رہا ہے ایویں قیامت دے دن پہچانے گا جنتی جنت اندر نے عیشو عشرت اندر نے اے جنتی نمازی بندے جہنمیاں نوں ویکھن گے پہچان بھی کر جان گے تے ہونے نہ کولو سوال کر دینے ما سلککم فی سقر آئے کی ہو گیا آج تسی جہنم وچ کیوں آ گئے جے ہائے اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ اپنی رحمت نال سانو جہنمی ٹولے تو بچن دی توفیق فرما دے اللہ اس ٹولے وچ سانو شامل نہ کری اللہ سانو تے جنتی ٹولے وچ شامل فرما دے اللہ جنت بھی ہو جڑی جنت الفردوس بنا چھڈیے اللہ سانو نبی دا اور ساتھی بنائی تے ہمسایہ بنا چھڈی اے جدو جنتی سوال کرنگے کہ کیوں جہنم دی اگ وچ آ گئے تے اے جہنمی جڑے نے اپنا پہلا جرم بیان کر دینے آندے نے قالو لم نکم من المصلین قالو لم نکم من المصلین او میرے بے ویرہ نمازاں تو غافر رہنے والے خاص کر رمضان تو بعد نمازاں تو غافلی ہو جان والے اے بد نصیباں دا ٹولا اس دن آکھے گا قالو لم نکم من المصلین اسی نماز نہیں سا پڑھ دے جہنم وچ کیوں آئے ہو آندے نے جہنم دے اندر ساڑھے آن دا ایک سبب دے وے کہ اسی نماز نہیں سا پڑھ دے کی نہیں سا کر دے نماز نہیں سا پڑھ دے آج تحیہ کر رب نال وعدہ کر لے اللہ زندگی پر نمازاں پڑھ دا روانگا اے پہلا اپنا جرم دس دینے قالو لم نکم من المصلین ولم نکم نطعم المسکین اپنا دجا گناہ جہنم میں جان دا دجا سبب کی دس دینے آندے نے اسی مسکینہ نو کھانا نہیں سکے لاندے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ تے تیجا سبب اپنا بیان کرنگے کہ اسی فضولی بحث مباحثہ کر دے ایوے فضول بحثاں دے اندری اپنے وقت نو برباد کر دیتا فضول بحثاں دے اندر اپنا وقت برباد کر کے آن والے تے چوتھا اپنا جرم کی بیان کر دینے جہنم وچ جان دا سبب اپنا چوتھا کی بیان کر رہنے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ
حتی اتانا الیقین، اپنا چوتھا سبب بیان کرنگے اسی جہنم اندر تا آ گیا، اساں تے قیامت دے دنوں جی نہیں سی منیا، آج بے نماز بھی تے کوئی سمجھدا ہے اور ویندہ نہیں ہے کئی جاہل بے ایمان آندے نے اور چھاڑ نمازی ہو، اگر تسی نمازی جنت وے چلے گئے اسی بے نماز جہنم دی فرنٹ سیٹ تے آوا گے۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ، او پاپیا ظالمہ، رب بے نماز نو جہنمی کہہ رہے ہیں، رب دا نبی بے نماز نو جہنمی کہہ رہے ہیں۔ اوہ نمازی رب دی جنت وے جائے گا، نمازی نو رب جنت الفردوس دا وارث بنا رہے ہیں، تے تو کیویں فتوہ دینا کہ نمازی جنت وے گیا تے میں پہلے چلا جاواں گا۔ اے رب دا قرآن پڑھیا کرتے غور کریا کر، اور بے نماز تے قیامت دا دن روئے گا، آگے گا قالو لم نکو من المصلین، دسے او بے نمازا تیرے کی پلے دسے او بے نمازا، لکھاں دا مالکے، کروڑا دا مالکے، گڈیاں کارا دا مالکے، مربیہ دا مالکے، فیکٹریاں جائیداداں دا مالکے، گڈیاں کاراں تیرے اگے پیچھے تے چل دیا نے، اللہ دی قسمیں مرن تے بعد تیرے کس کا مان گیا، دسے او بے نمازا تیرے کی پلے آ، جانا تو قبر ایٹ تل 4 فٹ تھلے آ، قبر ہم دیری وچ رہنا کو کلے آ، اوتھے کوئی ساتھ تیرا ہونا نائی، بے نمازا دس بے نمازا سن لے کن لگا کے، بے نمازا سن لے کن لگا کے، کل نو نہ رومی اوتھے ایتھے وقت گواہ کے، بے نمازا سن لے کن لگا کے، کل نو نہ رومی اوتھے ایتھے وقت گواہ کے، ایک دن حساب دینا اسے اللہ نو جا کے، صدا ہمیشہ ایتھے رہنا نائی ہے، ایک دن جانا ہی جانا ہے، دس قیامت دے رب نو کی جواب دے گا، تے میرے آقا نے فرمایا من لم یحافظ علیہ لم یکن لہو، فرمایا جیڑا بندہ نمازہ دی حفاظت نہیں کردا اللہ رب العالمین ان دی نجات نہیں فرمائے گا، اور میں رب دا واسطہ دے کے کہاں گا، اور جمعہ پڑھن والیا زندگی میری بھی عارضی ہے، زندگی تواڈی بھی عارضی ہے، نمازی بن کے زندگی گزار لے، نہیں تے اگلا انجام جیڑا ہے وہ بڑا ہی مشکل ہے، اگلا وقت جیڑا ہے اگلی زندگی دا دور بڑا اوکھا ہے۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ بے نماز ہے اللہ انہوں معاف نہیں کرنا، بے نماز جیڑا ہے انہوں اللہ نجات نہیں دے گا، بے نماز بندہ جیڑا ہے رب دا نبی فرماندا ہے میں نہیں آندا، دنیا تا کوئی مولوی خطیب نہیں جے آندا، حضرات اللہ دے نبی دا فرمان سچا جے، آقا فرمانتے نے جیڑا بے نماز بندہ ہے قیامت والے دل اندہ حشر قارون نال، فرعون نال، حمان نال، ابی بن خلف دے نال، میرے آقا نے 4 بڑے بڑے کافر، انہاں وچ کچھ حکمران کافر نے، کچھ وزیر کافر نے، 4 بڑے بڑے کافران دا نبی نام لے کے فرما رہا نے جیڑا بے نماز بندہ ہے او قارون فرعون حمان تے ابی بن خلف دینا رب دی بنائی جہنم وچ داخل ہو جائے گا۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ، اللہ سانو سارے انو اینا
کافرہ تو محفوظ فرما لے۔ او بے نماز دا انجام کتنا برا، اینو ساتھ کنہ دا ملنا ہے۔ فرمایا قارون دا ساتھ ملے گا، فرعون دا حمان دا، اے رب دے دشمن، فرعون رب دا دشمن، رب دے نبی دا دشمن، قارون رب دا دشمن، رب دے نبیات دے دشمن، اور کیڑا پسند کر دے رب دے رسول دے دشمن اپنے نال جہنم دی اگ وچ جل جائے۔ بے نماز انہاں دے نال جہنم دی اگ وچ جلے گا۔ اگر چاہنا ہے ساتھ نبی دا مل جائے پھر 5 وقت دا زندگی بھر نمازی بن جا۔ اگر چاہنا ہے صدیق و فاروق دا قیامت دے دل جنت وچ رب ساتھی بنا دے پھر نمازی بن جا، نمازی 5 وقت دا بن جا۔ اگر چاہنا ہے عمر فاروق دا رب ساتھ نصیب کر دے اور عثمان و علی دا قیامت نو رب جنت وچ ساتھ دے دے، میرے بلال دا قیامت دے دے رب جنت وچ ساتھی بنا دے، پھر نمازی بن جا۔ نمازی بنے گا اللہ دا ساتھ نصیب کرے گا۔ اگر بے نماز رہ کے اپنی زندگی گزار جائے گا، زندگی تے گزری جانی ہے، نمازی دی بھی گزرے گی، بے نماز دی بھی گزرے گی، پر بے نمازی یا دنیا دی زندگی عارضی ہے، قبر دی زندگی بھی لمبی، اگے حشر دی زندگی اگر جہنم میں چلا گیا وہ زندگی مکنی نہیں، وہ زندگی ختم ہونی نہیں۔ اس واسطے کوئی بندہ دنیا کے اندر اے نہیں چاہتا میرا ہمسایا کوئی جناب اور عیاش بدکار ہوئے، دنیا وچ کوئی نہیں چاہتا میرا ہمسایا کوئی چور ہوئے، کوئی اچکا ہوئے، کوئی کبوتر باز ہوئے، میرا ہمسایا اور کوئی جناب اور رشوت لہن دین والا ہوئے۔ تو پسند دنیا دے اندر کسے پیڑے بندے دا ہمسایا رہنا پسند نہیں کردا، پاویں تیرا رشتہ دار ہوئے، تیرا عزیز و اقارب ہوئے، ان دے اندر برائی ہے، ان دے اندر برائی بدکاری تھی، ان دے اندر برائی رشوت تھی، ان دے اندر برائی چوری ڈکیتی تھی، ان دے اندر برائی جوا کھیلن تھی۔ اس بنا تے ان دے نہ رشتہ داری نہیں کردا، اس بنا تے ان دے مکان اپنا ہمسایا انہوں بنانا پسند نہیں کردا۔ حضرات کیویں تیرا دل کردا ہے جو رب تے رسول دا دشمن او کافر جنہ تے قیامت تک لعنتاں پیندیاں رہن گیاں، او کافر جہنم دے سب تو تھلے والے طبقے دے اندر جان گے، اور بے نمازی بھی انہاں کافرہ دے نال جہنم دی اس آگ میں جائے گا۔ اللہ پاک نے تائی قرآن اندر فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ، او ایمان والو آپ بھی بچ جاؤ، اپنے اہل و عیال بھی بچا لو جہنم دی آگ تو، جس جہنم دی آگ دا امدہ لوگ اور پتھر ہونگے، ان دے نگہبان بڑے سخت نے۔ حضرات میں ایک ہوئی بات دی آج دعوت دینا آیا کہ مسجد آج اللہ کے سوال کر دی ہوئے گی، تیری شکایت کر دی ہوئے گی، اللہ او رمضان اندر میرے وچ نماز پر نمازی آج کتھے چلے گئے، رمضان دے نمازی آج کتھے چلے گئے، مسجدہ خالی ہو گئیاں، جمعہ دا دن ہے، رمضان دے 4 جمعہ اندر مسجد کھٹا کٹ بڑی ہے، لیکن رمضان تو بعد پہلا جمعہ آج وہ بہار کتھے چلی گئی، آج وہ رونقہ کتھے چلیا گئیاں، معلوم ہویا وہ جیڑا رمضان تو بعد جمعہ پڑھن نہیں گیا کسے مسجد دے اندر، انہیں وہ تقوی اختیار ہی نہیں کیتا، انہیں جو مقصد سی روزے دا وہ حاصل نہیں کر سکیا۔ جیڑا مسجد میں جا گیا رمضان تو بعد بھی 5 نمازاں پڑھتا رہا، انہیں رمضان دے روزے دا مقصد پا لیا ہے، مقصد حاصل کر لیا ہے۔ اللہ سانو بھی رمضان دے روزے دا مقصد جو ہے وہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڈا
تواڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے۔ حضرات نماز پہلا رکن ہے اسلام دا، بے نماز دا کوئی چھٹکارا نہیں، کوئی نجات نہیں۔ اللہ کل دعا ہے میرا تواڈا سب دا خاتمہ اللہ ایمان تے فرما دے، اور اللہ میری تواڈی نجات بنا دے۔ قیامت والے دن اللہ نبی اور نبی دے صحابہ دا ساتھ نصیب فرما دے۔